میرے محبوب دا پیغام آئے گا ادھر وحی دا نزول بند ہویا ادھر نبی کریم علیہ السلام دی چاچی سکی چاچی ابو لہب دی بیوی ام جمیل کیونکہ ابو لہب تے نبی کریم علیہ السلام دے گھر دے درمیان ایک ہی دیوار سی اتنی ظالم چاچی میرے نبی دی اتنی ظالمہ کہ اپنے گھر دا کوڑا کٹھا کر کے تو میرے نبی دے ویڑے چ سٹ دے مکے دی چودرین ہو کے سارا دن جا کے جنگلہ چکنڈے کٹھے کر کے رات رو میرے نبی دی راما چ بچھا دیئے کہ تو کنڈا محمد دے قدمہ چ چب جاوے ایک دن چاچی نے اپنی دیوار دے اوپر تو نبی کریم دے گھر والے ویکھیا تے کہنے لگی محمد او جڑا فرشتہ تے وچ نازل ہوندا سی اج بڑے دن گزر کے میں ویکھنی او نہیں آ رہا تے چاچی نبی کریم علیہ السلام نے مینا مار کے کہنے لگی مینوں انج لگدا جویں تیرے رب نے تینوں چھوڑ دیتا ہے تے رب تیرا ہو گیا تیرے نال ناراض چاچی نے جدو مینا ماریا نا تو نبی کریم علیہ السلام کا غم دگنا ہو گیا ایک وحی دا نزول نہیں ہو رہا اللہ کا رابطہ نہیں ہو رہا تو دوسرا شریکہ دے مینے محبوب ہوئے نا سونا تے ہوئے بھی ناز والا تے ایتے سونا بھی یہ ورگا کوئی نہیں تے نازہ والا بھی کوئی نہیں جیدے دم بدلے دا پوری کائنات بنا دے دے جیدے ناز خدا جب چاچی نے میرا ماریا تے نبی کریم دا غم دگنا ہویا نا تو چادر نہیں چہرے انور تھے تو میرے نبی لیٹ گئے سرور کائنات دے ذہن پر خیال کیے تسی نہیں نہ بول دے اسی بھی نہیں بول دے ہن میں پڑھا قرآن میں ساری زندگی کدے افراد ویکھ کے تقریر نہیں کیتی کہ بندے 10 بیٹھے نے 20 بیٹھے نے یا لکھ بیٹھے میں تقریر انجی کرنا جی لکھاں بندے چ کرنا 10 چ بھی اوے کر دینا تو میں نہیں ویکھنا تسی افراد کتنے میں لگوانی اپنی حاضری حضور دی بارگاہ وچ مگر میرا دل کردا میرے نال تہاڈی بھی لگ جاوے تے سبحان اللہ کو بلا میں ویکھا تساں تقریر کیویں دی سننی ایک کوشش اور کرو بلا جنہوں توفیق ہے وہ ہاتھ چک لوے جنہوں نہیں توفیق نال دا بندہ تھوڑا جیسا سہارا کرا کے ہاتھ کھڑا کرے تو رل کے بولو سبحان اللہ تھوڑا زور نہیں تسی لگا رہے یار زور لگا کے بولو سبحان اللہ قال اعظم علی صلی اللہ علیہ وسلم جب چادر لے لیٹ گئے اللہ کریم نے فرمایا جبریل دیکھ میرے یار دیاں دعواں اللہ حکم ہوئے میرا یار کی چادر اللہ نے فرمایا کملی والے چادر نے وہی نازل ہو جائے آج میرے یار شریکہ میں نے مارے نہیں اللہ فرمایا جا جبریل میرے یار دی بارگاہ سے وہی لے جاؤ اللہ فرمایا وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ نوجوانوں آج پتر پریشان ہو کے لیٹ جائے کہ ماں پتر کا سر کو دیج رکھے ظلفہ جاتھ پھیر دیا کہ ماں چرا چمکے کبھی کیوں پریشان ہے میرے نبی پریشان ہے کہ ماں دے ہے کوئی نہیں اللہ نے اپنی قدرت ہتھیار دے میرے دے میرے آؤ اپنی قدرت ہتھیار دیا ظلفہ جی پھیرے آؤ فرمایا سونے کیوں دکھی ہے ادھ کی دیا اللہ شریک میں نے مار دین وہ کہتے ہیں تیرے رب نے تین چھوڑ دیتا ہے اللہ فرمایا کملی والے ایویں چبلا پہ مار دی ہے فرمایا بندو ہاؤ تیرے چرد دن ورگے مکھ دی قسم واللیل اذا سجاؤ مینوں تیری کالی رات ورگیاں زلفاں دی قسم ما بدعک ربک وما قلیٰ نہ تیرے رب نے تینوں چھوڑیا نہ تیرا رب تیرے نال ناراض ہے اللہ فرمایا سونیا تیرے مکھ دی قسم محبوب تے کھوجا بھی ہوے چھڈیا نہیں جاندا کہ جڑا سونا ہی اٹایا ہوے اونوں کون چھڈ سکدا محبوب تے کھوجے نہیں چھڈے جاندے تے محبوب ہووے ہی انج دا چہرہ ہی ودوہا ہوے تے زلفی ایڈا سونا محبوب کوئی چھڈیا جاندا اللہ نے رضا فرمایا ما بدعک ربک وما قلیٰ نوجوانوں چاچی نے آکھا سی تیرے رب نے تینوں چھوڑ دیتا ہے اللہ نے جوابیوں میں دیتا ہے اللہ نے فرمایا کملی والی ما بدعک ربک وما قلیٰ تیرے رب نے نہ تینوں چھڑیا ہے نہ تیرا رب تیرے نال ناراض انہیں بھی آکھا سی تیرا رب اللہ نے بھی فرمایا تیرا
کل بھی تیرے ہی ساں تھوڑا جا حولا بولو باہر آواز نہیں جانی چاہیے دی میں نے پتا تسی شام دے بیٹھے سبحان اللہ کہہ کے تھک گئے بندے بہتے ہوں تو چلو بندہ واری نہ بول لیندہ بندے تھوڑے نے تے بھائی کٹھا ہی بولنا پڑنا تو ہنو اچھا بولو سارے سبحان اللہ جڑا ہاتھ نہیں نہ چکدہ نال دا بندہ کہ تھوڑا سہارا کرائی جاؤ میں بس بہت نہیں لمبی تقریر نہیں میں تو تھوڑی تقریر الحمدللہ تھوڑے وقت بہت ہی تقریر سنا جا رہی ہے بھئی اللہ نے صبح تے شام دی قسم رات تے دن دی کیوں اٹھائی اللہ کسی اور چیز دی قسم اٹھا لیندہ اللہ نے ایک کیوں فرما کے سونیا میں دن دی قسم تو رات دی قسم اصل چاچی نے آکھیا سی کہ تیرے رب تو نے چھوڑ دیتا ہے تے پیغام نہیں آ رہے اے یار دا میسیج نہ آوے ایک دن تو انہوں پتہ ہی کی باندھی جیز والے کل 5 روپے ادھار لے کے بندہ پوچھتا جی جو میسیج کیوں نہیں کیتا تے جدو ماہی دا میسیج 40 دن نہ آوے 40 دن یار دا میسیج ہی نہ آوے تے سرکار دے دل چ کیسی پریشانی ہوئے کہ جدو پریشانی ہو رب دور کیویں کیتی اللہ فرمایا والضحا واللیل چڑھ دے دن تے رات دی قسم دن تے رات دی کیوں اللہ فرمایا کملی والے اے تے مار دیے نا چولا اے ساڈے تے نہ پڑا کیویں معاملے کیویں نے فرمایا جویں دن دے بعد رات رات دے بعد دن دن دے بعد رات رات دے بعد دن آوندا نا انج ساڈے پیغام بھی اوندے رہن گے جاندے رہن کیسی یار نے تسلی دیتی محبوب نو اگے رب نے فرمایا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ اے جڑا وقت گزرتا جاوے گا نا تے محبوبہ ساڑھے رابطے گھٹنے نہیں اے ود دے جان گے جوں جوں کملی والے وقت گزرتا جاوے گا میں تیری شانہ ودھان دے جاواں گا فکر نہ کریں میرے محبوبہ کہ اے کہندی ہے تیرے رب تینے چھوڑ دیتا ہے اسا کو تینے چھڑ دینا ہے قسم ہے تیرے مکھ تیریاں ظلفاں دی دنیا دا شاعر ہوئے تے شاعر تشبیہات دے منچ بڑے ماہر ہوندے نے شاعر تشبیہ دے وے نا تے کہندا میرے محبوب دی ظلف انجے جویں کالی گھٹا ہوندی ہے میرے محبوب دی اکھ انجے جویں چشم آہو ہوندی ہے جویں ہرن دی اکھ ہوندی ہے محبوب دی کرے نا ہونٹ دی تعریف تے شاعر کہندا انج جویں گلاب دی پنکھڑی ہے شاعر کرے نا محبوب دی گردن دی تعریف تے کہندا میرے محبوب دی گردن سراہی دار ہے اللہ نے جدو تشبیہ دتی نا محبوب دی اللہ فرما دنیا والےو تانوں اپنے محبوب دیاں زلفاں کالی گھٹا ورگیاں لگدیاں مینوں یار دیاں زلفاں کالی رات ورگیاں لگدیاں نے ترجمہ کروا کے دیواں انہاں یاد حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ کولو بولو سبحان اللہ میں سویرے 9 بجے جڑا والے چلنا ہے تے میں نو اینک سبحان اللہ دے دیو میرا صبح جڑا والے تک گزارا ہو جاوے عرب کری رحمت اللہ علیہ فرما دینا کال رحمت کال کنگل ظلف جدہ چہرہ ہی ودوہا ہوئے تے جدی ظلف واللیل ہوئے تقریر تو میں شروع کر لی پر میری ساری تقریر ایک پاسے تے میرا آج جملہ ایک پاسے جناب افضل بکر صاحب میں نو قسم رب محمد دی جدو دے ودوہا مکھو تو دیاں واللیل ظلفاں بکھو دیاں میں دوبارہ سمجھاواں شاید سمجھ آ جاوے جدو دے ودوہا مکھو تے دن چڑھ دے ورگا ہوئے چہرہ تے رات ورگی ہون ظلفاں تے جدو دے ودوہا چہرے تے اودیاں واللیل ظلفاں بکھر دیاں نا تے ویکھن والے نو انج لگدا ہے جویں رب دے کعبے تے کالا غلاف چڑھایا جویں دے چہرے تے انج لگدا ہے جویں کعبے تے کالا غلاف چڑھایا ہے ایسا ودوہا چہرہ ایسی واللیل ظلف کسے واضح عاشق بول کے کہندا ودوہا مکھڑا واللیل ظلف ودوہا مکھڑا واللیل ظلف
कजला पाया है तो हम खुदा बल्ले लुज़ुलम आज़ाद कजला पाया है रल मिल सा